الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين امداد کن ازرنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناگزار پیر کامل آرا رہنما بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی سونے نو عرشاں تے بلایا گیا معراج والی رات آ گئی سونے نو عرشاں تے بلایا گیا معراج والی رات آ گئی مل کے آنکھوں معراج والی رات آ گئی دیدار رب دا کرایا گیا دیدار رب دا کرایا گیا معراج والی رات آ گئی سونے نو عرش
جیڑے ترسے ہوئے سن خواہشاں کر دے عرصے ہوئے سن انہاں نو جیڑے ترسے ہوئے سن جلوائے محبوب دکھایا گیا ہے میرا جوانی یاد آ گئی جلوائے محبوب دکھایا گیا ہے میرا جوانی یاد آ گئی میرے بھائی سونے شادی بلایا گیا ہے میرا جوانی یاد آ گئی حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش دعائے اللہ کریم اج دی اجتماع جمعۃ المبارک دی حاضری اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے اللہ کریم احکام و حق سے چل کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے سانو ساریاں نو اس کے نیک عمل دی توفیق عطا فرمائے احباب زی بکار گزشتہ جمعۃ المبارک کے اندر معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کچھ حکمتاں بیان کی سن کہ اللہ کریم نے اپنے محبوب نو معراج کیوں کروایا اور اس تو علاوہ آج جو بیان کرنے اللہ کریم نے معراج دوسرے انبیاء نو بھی کرایا ہے لیکن ساڈے محبوب نو معراج کس طرح کروایا قرآن نے حضرت آدم علیہ السلام دی معراج دا تذکرہ کرتے ہوئے ارشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اے محبوب یاد کرو جدوں تواڈے رب نے فرشتیاں نو آکھیا کہ میں اپنا خلیفہ نائب بنانا والا اس آیت مبارکہ کے اندر اللہ کریم نے حضرت آدم علیہ السلام دی پیدائش تو قبل آپ دی خلافت و حکومت کا چرچا کیتا حضرت آدم علیہ السلام دی پیدائش تو بعد فرشتیاں دے اوتے آدم علیہ السلام نو فضیلت عطا فرمائی آپ نو مسجود ملائکہ بنایا ساری چیزاں دے آپ نو اللہ کریم نے نام سکھائی اور ابو البشر دا اعجاز عطا فرمایا آپ ساری انسانیت دے باپ دے یہ حضرت آدم علیہ السلام دی معراج سی اللہ کریم دے قرآن نے حضرت ابراہیم علیہ السلام دی معراج دا بھی ذکر فرمایا وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اساں حضرت ابراہیم علیہ السلام نو آسمان و زمین دکھا چھوڑے اللہ کریم نے ایک پتھر آیا جدے تے حضرت ابراہیم علیہ السلام نے کھڑے ہو کے زمین و آسمان دا مشاہدہ فرمایا ہر چیز نو دیکھیا مشاہدہ فرمانے سن تے آپ نے دیکھیا ایک بندہ گناہ کرتا ہے اللہ کریم دی پاک بارگاہ چل کیتا مولا تیرا رزق کھائے اور پھر گناہ کرے مولا انہوں ہلاک کر دے نبی دے منہ چو نکلیا تے اللہ کریم نے اس بندے نو اس سے جگہ تے ہلاک کر دیتا حتیٰ کہ اسی طرح 3 بندے ہلاک ہو گئے اللہ کریم نے فرمایا سونیا تساں میرے بندیاں واسطے بد دعا نہ کرو بولو تے صحیح میرے بندیاں واسطے تسی بد دعا نہ کرو کیوں جدوں میرا بندہ گناہ کرتا ہے میں اودی توبہ دا انتظار کرتا ہوں کہ ہو سکتا ہے میرا بندہ میری بارگاہ چو اپنے گناہ دی معافی مانگے اگر میرا بندہ گناہ دی معافی نہ منگے میں او دی اولاد دا انتظار کرتا ہوں
کہ جیڑی انہیں اپنے پیچھے نیک اولاد چھوڑی سی ہو سکتا ہے او دی اولاد او دے واسطے دعائے مغفرت طلب کر دے جدو اولاد دعا کر دیے تے میں اس بندے دی بخشش کروا دینا اگر اولاد بھی دعا نہ کرے فرمایا پیارے ابراہیم پھر کئی بندیاں نوں میں اپنے فضل دے نال ہی معاف کروا دینا لہذا تسی میرے بندیاں واسطے بد دعا نہ کرو میرے دوست اے ابراہیم علیہ السلام کی میراث ہی کہ اللہ کریم نے زمین و آسمان بھی کھا چھوڑے آپ واسطے نارے نمرود گلزار ہو گئی اور آپ نے بیت اللہ شریف نو تعمیر کیتا اے ابراہیم علیہ السلام دی میراث اس تو آگے معراج بیان کی تھی حضرت موسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام نے 40 دن روزے رکھے نواں لباس پایا وضو فرمایا تے کوہ طور تے گئے اس پہاڑ دے ٹکڑے نو ایک بادل دے ٹکڑے نے اپنے گھیرے وچ لے لیا حتیٰ کہ چونٹیاں جتنے بھی جانور سن انہاں نو 21 میل دور کر دیتا گیا تاکہ کوئی اور چیز حضرت موسیٰ علیہ السلام اور اللہ کریم کا جو ہم کلامی ہونی سی وہ دے وچ حائل نہ ہو سکے جدوں اللہ کریم دے نال ہم کلام ہوئے نا تے موسیٰ علیہ السلام دے دل وچ ایک تمنا پیدا ہوئی کہ میں اس رب دی دید کراں بولو تے صحیح خالق کائنات کی بارگاہ دے اندر حضرت ابراہیم دی معراج دا بھی ذکر ہویا ہے حضرت آدم دی معراج دا ذکر بھی ہویا جدوں باری آئی حضرت موسیٰ علیہ السلام دی اللہ کریم دی پاک بارگاہ چند کرتے نے قرآن بیان فرماتا ہے ربی ارنی انظر الیک قال لن ترانی ولکن انظر الی الجبل فإن استقر مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا موسیٰ علیہ السلام نے اللہ کریم دی پاک بارگاہ درد کیتا ہے مولا مینوں اپنا دیدار کرا دے مینوں اپنا دیدار کرا دے مینوں اپنا دیدار کرا دے جواب آیا لن ترانی موسیٰ تو نہیں دیکھ سکتا اس واسطے کہ میرے اندر دے طاقت ہے میں قادر ہے اس چیز دے تینوں دکھا دیا لیکن تیرے اندر طاقت نہیں ہے کہ تو مینوں دیکھ سکے لہذا میں ایک تجلی پہاڑ تے پانا اگر تو پہاڑ کو دیکھ لیا تے پھر مینوں بھی دیکھ لے گا میرے دوست قرآن فرماتا ہے جب اللہ کریم نے ایک تجلی میرے دوست پہاڑ تے پائی ہے موسیٰ علیہ السلام نے دیکھا تے رب دی محبت اندر گم ہو گئے اس لیے کہ دیوانہ کہہ گیا ہے کہ کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھ والوں کی ہمت پیلا حوصلہ مجھ بن موسیٰ جانے سلام شمع بز میں ہدایت میں میرے دوست اللہ کریم نے فرمایا موسیٰ میں دکھان تے قادر ہاں لیکن تو نہیں ویکھ سکتا لہذا ایک مینوں ویکھ کے آئے گا تو انہوں ویندا رہ جائے میرے دوست یہ موسیٰ علیہ السلام دا معراج سی کہ رب نال ہم کلام ہوئے اس تگے قرآن نے حضرت ادریس علیہ السلام دا معراج بیان کرتا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا فرمایا یاد کرو کتاب دے اندر ادریس علیہ السلام نو بے شک وہ سچے نبی سن تے غیب دیاں خبراں دین والے نبی سن سبحان اللہ قرآن فرماندا ہے کہ نبی ہوندا ہے جڑا غیب دیاں خبراں دے وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا اسی انہوں بلند مقام عطا فرمایا بلند جگہ تو انہوں نے اٹھا لیا میرے دوست حضرت ادریس علیہ السلام اتنی رب کی عبادت کرتے سن
کہ رب دے فرشتے بھی ناز کردے سن، سبحان اللہ، ملائکہ بھی ناز کردے سن. کدی کوئی فرشتہ زیارت واسطے آ جاتا، کدی کوئی. ایک دن ایک فرشتہ آیا، آپ نے فرمایا تو کس مقام کو آیا؟ انہیں عرض کی تھی حضور 360 فرشتیاں نو متعین کیتا گیا سورج دی جگہ تے، میں انہاں دے وچ ایک فرشتہ ہاں. فرمایا پھر میں سورج دی سیر کرنا چاہتا ہوں. سبحان اللہ. اللہ کریم دی پاک بارگاہ چل کیتا. حضرت ادریس علیہ السلام سورج دی سیر کرائی گئی. جدو سورج دی سیر ہوئی اللہ کریم نے فرمایا پیارے کوئی اور تمنا ہوئے تے دسو سی اونوں بھی پورا کر دیتے ہیں. سبحان اللہ. اس ویلے حضرت ادریس علیہ السلام نے کیتا مولا مینوں موت دیو تاکہ جدو موت کی سختی دیکھاں گا تے میں تیری اور زیادہ عبادت کراں گا. سبحان اللہ. موت دیتی گئی. جدو موت واقع ہو گئی تے حضرت ادریس علیہ السلام نو دوبارہ زندہ کیتا گیا. اللہ کریم نے فرمایا پیارے ہم زندہ ہو گئے کوئی اور چیز بیان کرو سے انہوں بھی پورا فرما دئیے. عرض کیتا مولا میں دوزخ نو دیکھنا چاہنا تاکہ اتنے سختی دیکھاں تے میرا دل اور زیادہ کرے کہ میں اور تیری عبادت کرا. جدو جا کے دوزخ نو دیکھیا پھر اللہ کریم نے فرمایا پیارے کوئی اور تمنا ہوئے تے دسو. عرض کی تھی مولا میں جنت نو بھی دیکھنا چاہنا. جنت دی سیر کرائی گئی. جس فرشتے دی ڈیوٹی لگی سی انہیں عرض کیتا حضور چلو واپس چلیے. فرمایا کیوں؟ فرمایا وقت مک گئے. فرمایا تہاڈا مک گیا تسی چلے جاؤ مینوں جنت پسند آ گئی میں ایتھے ہی رہنا ہے. اونچی آواز نال میں ایتھے ہی رہنا ہے. اللہ کریم دی پاک بارگاہ عرض کیتا فرشتے نے کہ مولا تیرا نبی ہے تو جانا نہیں چاہتا. فرمایا جیویں میرا نبی آکھے تو اونجی کر لے. حضرت ادریس علیہ السلام نے فرمایا فرشتے نو کہ تسی میرے نال گل بات کرو مناظرہ کرو. اگر مینوں ہرا دیو تے نال لے جایا جی، اگر میں ہرا دیاں تے پھر چپ کر کے چلے جایا جی. اونچی بات ہے. حضرت ادریس علیہ السلام نے عرض کیتا کہ اے دسو کہ جنت آن واسطے کی کرنا پہندے. فرمایا جی کل نفس ذائقۃ الموت، موت دا ذائقہ چکھنا پہندے. ادریس علیہ السلام نے فرمایا دسو مینوں موت نہیں آئی. خدا علی سبحان اللہ. فرمایا مینوں موت نہیں آئی. فرمایا جی آئی. فرمایا دوسرا کی کرنا پہندا ہے. فرمایا بھائی منکم الا واردھا کان علی ربک حتما مقضیہ. قرآن فرماندا ہے پل صراط تو بھی گزرنا پہندا ہے. فرمایا دسو میں نہیں گیا. جی گئے ہو. فرمایا دو کم ہو گئے. تیسرا اے بھی قرآن فرماندا ہے وما هم عنها بمخرجین، جیڑا ایک باری جنت دے وچ آ جاوے پھر کڈیا بھی نہیں جاندا. میرے دوست اے حضرت ادریس علیہ السلام دی معراج سی. لیکن ایتھے علامہ جلال الدین سیوطی علیہ الرحمہ نے بڑی پیاری گل کیتی. علامہ جلال الدین سیوطی کوئی عام مولوی نہیں بلکہ اے او محدث او بزرگ نے او عالم دین نے جنہاں نو 75 واری جاگ دیا میرے نبی نے اپنی زیارت کرائی ہے. اونچی آواز نال سبحان اللہ. آپ اپنی کتاب شرح الصدور کے اندر فرماتے ہیں لوگوں اے حضرت ادریس علیہ السلام سن جڑے جنت دے وچ گئے تے پھر واپس نہیں آئے. لیکن اسی شکریہ ادا کریے اپنے نبی دا جڑا معراج والی رات رب کولوں گیا تے رب نے فرمایا سونے ایتھے ٹھہر جا. میرے نبی نے فرمایا مولا اگر میں ایتھے ٹھہر گیا تے میری گناہگار امت دا کی بنے گا. سونا نبی پھر بھی اس امت واسطے واپس آ گیا. میرے دوست اس طرح اللہ کریم نے قرآن نے انبیاء کرام دی معراج بیان کی تھی. بالآخر نبوت دا 12واں سال رجب المرجب دی 27 تاریخ میرے پاک نبی اپنی چچا داد بہن حضرت ام ہانی دے گھر تشریف فرماسن آرام فرماسن. اللہ کریم نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جنت نو سجا دیو دوزخ نو بجھا دیو اور جتنے انبیاء حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام سارے نو فرماؤ کہ ہاتھ بن کے میرے نبی دا استقبال کرنا. اونچی آواز نال سبحان اللہ. رزق دی تقسیم بند کر دیو. اسرائیل علیہ السلام نو فرماؤ کہ اج کسی دی روح قبض نہ کرے.
اور سارے انبیاء میرے نبی دا استقبال کرن میرے سرکار مدینہ دے غلام سارے انبیاء میرے نبی دا استقبال کرن تے ایہی آکھن کے ہاتھ بن کے کھلانا نبیاں نے راہ مل کے بیڑا ولیاں نے ہاتھ بن کے کھلانا نبیاں نے راہ مل کے بیڑا ولیاں نے محبوب بسارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے اگر سو بھی اجازت دے تے پھر مل کے پڑھ لو اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ راوے والے نو غاراں وچ راوے والے نو مہمان بنایا جانا ہے غاراں وچ راوے والے نو مہمان بنایا میرے دوست فرمایا سارے انبیاء میرے نبی دا استقبال کرن اولیاء میرے نبی دا استقبال کرن جدو یہ شانہ دے نال سارے معاملات بنائے گئے ماحول بنایا گیا اللہ کریم نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جنت اندر جاؤ ایک خوبصورت براق لے جاؤ سبحان اللہ 40,000 براق سی فرمایا انہاں چو جڑا سب تو اعلیٰ تے خوبصورت ہے انہوں لے جاؤ سبحان اللہ جبریل علیہ السلام گئے جا کے دیکھیا اوتھے ساری براق ایک تو ایک ود کے سونے سن ہن جبریل علیہ السلام دا بھی امتحان سی کیڑا براق لے کے جاواں بلاخر جدو دیکھا کہ ایک براق زارو قطار رو رہے ہیں اکھاں دے وچ آنسو جاری سن جبریل علیہ السلام نے کیتا کہ اج تے خوشی دا دن ہے سارے خوش نے تسی رو رہے ہو براق نے کیتا کہ اج ایک نے محبوب دی سواری بننا ہے پتہ نہیں 40,000 دے وچوں کیدا نمبر آئے گا سبحان اللہ پتہ نہیں کیدا نمبر لگے گا میں تے ماڑا جیا حالانکہ وہ ماڑا نہیں سی او اعلیٰ سی او سونا سی اور او دا دل میرے محبوب دی محبت دے وچ رو رو کے ہور سونا بن چکیا سی لیکن انہوں نے عاجزی تے انکساری اپنائی انہوں پتہ سی آمنہ دا لال اس عاجزی نو بڑا پسند فرماتا ہے میرے سرکار مدینہ دے غلام رو رو کے انتجامہ کرتا پیا ہے اور جو کچھ نیا کا ترجمہ کیتا ہے آرفا دے سلطان نے چھند دا شہزادہ بولے آئے آپ فرما دے رہے ہو کہہ رہے سی میں کو جی تے میرا دل برسانا میں کیوں کرے سینا بھاوا ہوں مہرے میرے او بڑے دانائی بھئی لکھ وسیلے پاوا ہوں نہ میں سونی نہ دولت کرے تے کیوں کر یار مناوا ہوں ہکو دکھی اے ہمیشہ باہو اتے رودری نہ مر جاوا رو رو کے انتظامہ کر رہے ہیں جدوں حضرت جبرائیل علیہ السلام نے وہ یہ محبت کے عاجزی دیکھی اللہ کریم نے پہلے ہی وہ انتخاب فرما چکے سبحان اللہ کہ حضرت جبرائیل علیہ السلام میرے نبی دی
جو طبیعت مبارکہ سی مزاج سی وہ دے تو بھی پاک سی آپ نے انہی پسند فرما لیا جدوں براق پسند ہو گیا اس براق نو لے کے میرے نبی دی پاک بارگاہ وچ حاضر ہوئے میرے سرکار آرام فرما رہے سن جدوں حضور آرام فرما رہے سن جبریل حاضر خدمت ہوئے عرض کی مولا تیرا حکم ہے کہ میرے محبوب نو جلدی لے آ تیرا محبوب آرام فرما رہے ہن ایتھے تے اچھی سا لینا بھی بے ادبی تے مینوں ڈر لگ رہا ہے کہ تے کوئی بے ادبی نہ ہو جائے ہن کی حکم ہے اللہ کریم نے فرمایا جبریل تینوں میں سارا نور دا بنایا ہے لیکن تیرے لب میں کافور دے بنائے سبحان اللہ آج دی رات واسطے یہ بنائے سن کیونکہ کافور ٹھنڈا ہوندے لہذا اپنے لباں نو میرے نبی دیاں تلیاں دے اوتے رکھ کے یا جبریل قبل قدمہ اے جبریل میرے محبوب دے دوواں قدماں نو چوم لو تے دوواں قدماں دا بوسہ لے لو سبحان اللہ پتہ چل گیا چومنا کتھوں ثابت ہے سبحان اللہ بولو تے صحیح اشارہ کردا پیا اللہ کے نو تکفیر اشارہ فرمایا یا جبریل قبل قدمہ اے جبریل میرے محبوب دے دوواں قدماں دا بوسہ لے لو اس لیے جے کوئی سراٹی والا دیوانہ کہہ گیا ہے کہ چومن دی ریت ساکھو جبریل نے سکھائی چومن دی ریت ساکھو جبریل نے سکھائی جبریل پیر چومنے مدنی کو جا گیا چومنا جے شرک ہودا جبریل کیوں چومیدا جبریل بھول گیا جے خالق جا خبر پیدا اے سڑک لاس عاشق نی چومن رے دے ایویں نی پیر چوم دے اسی اللہ والیاں دے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق میرے دوست جبریل نے حضور دیاں تلویاں دا بوسہ لیا جدو بوسہ لیا سرکار لا ینام قلبی دے تحت آرام فرما رہے سن جبریل تو زیادہ جانتے نے میرے نبی سرکار نو علم سی کہ آج میں معراج دی سیر کرنے واسطے جانا ہے میں لیکن یہ بھی ایک حضور دی ادا سی سبحان اللہ صحیح اے دے اندر بھی کئی مسئلے حل ہو گئے یہ سرکار دی ادا سی سرکار نے جو آرام فرمایا جبریل نے تلواں قدمہ دے بوسے لے سرکار بیدار ہوئے میرے نبی نے فرمایا جبریل آج کیمیں آنا ہوئے سبحان اللہ اس ویلے عرض کیتا ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ سونیا اللہ کریم تہاڈے دیدار دا مشتاق ہے سبحان اللہ تے میں غلام سواری لے کے حاضر ہو گیا اس لیے تے کوئی پنجابی والا کہہ گیا ہے کہ عرض کی جبریل کلیاں چم کے چلو رب دا پیام آ گیا ہے سواری دے لئی لے کے بھلا پہ آیا تے باغا پھڑ لئی غلام آ گیا ہے میرے سرکار نے طہارت دا ارادہ فرمایا آپ ایک کوثر دے پانی نال میرے نبی نو غسل دیتا گیا اونچی آواز سرکار نو غسل دیتا گیا اور جو غسل دیتا ایدا نقشہ اعلیٰ حضرت نے بیان فرمایا اعلیٰ حضرت کوئی عام امام نہیں آپ نے جو شعر لکھے نے یا اللہ کا قرآن ہے یا میرے نبی دا فرمان ہے اعلیٰ حضرت فرماتے نے خدا ہی دے صبر جان پرغم خدا ہی دے صبر جان پرغم دکھا
बच्चा जोड़ के तलवार खोवे बना वो जन्नते का रंग रोवे जिन्होंने दुल्हा की पाई उतरे वो फूल गुलजार नूर के थे वही तो अब तक झलक रहा है वही तो जो टपक रहा है नहाने में जो गिरा था पानी कटोरे तारा ने भर लिए थे। मेरे सरकार ने तैयारी फरमाई हुजूर ने जन्नती लिबास पाया जन्नती अमामा पाया मेरा नबी वैसे ही सोना ते जदों जन्नती अमामा ते जन्नती लिबास पाया होवेगा ते मेरे नबी दे हुस्न दा अंदाजा कौन ला सकदा है। मेरे दोस्त जदों मेरे सरकार रवाना होने लगे बुराक पेश किया गया सरकार दियां अखां विच आंसू जारी हो गए जिबरील अमीन ने अर्ज कीता सोनिया क्यों रो रहे हो फरमाया जिबरील आज मेरे वास्ते ते नूर दी सवारी आ गई क़यामत दे दिन मेरी उम्मत दा की बनेगा अजे भी इस उम्मत नूं फिकर ना होवे जेड़ा नबी हर वक्त इस उम्मत नूं याद करे असी की उस नबी नाल वफा करते पे कदी अपने आप नूं भी सोचिए गारां चोले रोक के दुआवां मंगियां पैदा होंदियां दुआवां मंगियां विसाल दे वक्त दुआवां मंगियां मेराज वाली रात इस उम्मत वास्ते बख्शिश दी दुआवां मंगियां। मेरे दोस्त उस वक्त अल्लाह करीम ने फरमाया जिबरील जी रब्बे जलील फरमाया मेरे यार नूं फरमाओ परेशान ना होवे जिवें अज तुहाडे वास्ते सवारी आई क़यामत दे दिन जदों तेरी उम्मत पुर सिरात तो गुजरेगी ਜਿਹੜੀਆਂ ਇਹਨਾਂ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਜਾਨਵਰ ਜ਼ਿਬਾ ਕੀਤੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਨੂਰ ਦੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਬਣਾ ਦੇਵਾਂਗਾ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਦੋਸਤ ਸਰਕਾਰ ਉਸ ਬੁਰਾਕ ਤੇ ਜਦੋਂ ਸਵਾਰ ਹੋਏ ਉਸ ਬੁਰਾਕ ਨੇ अर्ज ਕੀਤਾ ਸੋਹਣਿਆ ਜਿਵੇਂ ਅੱਜ ਕਰਮ ਫਰਮਾਇਆ ਜੇ ਨਾ ਮੇਰੇ ਉੱਤੇ ਐਵੇਂ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਮੇਰੇ ਉੱਤੇ ਤੁਸੀਂ ਸਵਾਰ ਹੋਣਾ ਹੈ मैदान माशर के अंदर मेरे उत्ते सवार होना है मैं तेरी ये भी पूरी हो गई बोलो तो सही मेरे सरकार मदीना दा गुलाम मेरे सरकार मदीना दी सवारी चलनी है इसलिए दीवाना कह गया है बाग आलम में बादे बहारी चली बाग आलम में बादे बहारी चली सरवरे अंबिया की सवारी चली ये सवारी सूरे साथ बारी चली हक को शौके लिखाया आज की रात है। मेरे दोस्त मेरे सरकार ने के सफर फरमाया इंशाअल्लाह अगर जिंदगी ने वफा की तो इस तो के फिर अगले जुमे बयान फरमावांगे अल्लाह करीम की पाक बारगाह दुआ मालिक मेरी तुम्हारी हाजिरी कबूल फरमाए आमीन व मा अलैना इल्ला अल बलागुल मुबीन।